میں تو کدوں تک کہندا ہے نا سارے نو لمیا پاؤ، مولویاں پیرا سمیت سارے نو لمیا پاؤ. توجہ، انہاں سارے کو تسی جی آئی ٹی انہاں سارے دی بناؤ. بالکل میں حلال اعلان ہے گل کر، جنہاں اسلام دے نام تے اتنا مال کھادا ہے، ایڈی وڈیاں وڈیاں لینڈ کروزراں تے گڈیاں، تے پہلے جناب کوئی کی کردا سی، کوئی دکانداریاں کردا سی، کوئی انہاں کو ارباں روپے جے آئن تے انہاں جی آئی ٹی سارے مولویاں پیراں دی بھی بناؤ، پاکستان دوسرے دن ٹھیک ہو جان. انہاں پوچھو اے قوم دا مال اپنی درگاہاں تے بیٹھ کے کھاندے تے انہاں اسلام دا کم کیڑا کیتا ہے؟ اتھے تو اپنا حفظ دا مدرسہ بھی نہیں چلا سکے. ہاں جی، وڈیاں وڈیاں درگاہاں والے کو پوچھو اے خالی زکاتاں دے دے تے پاکستان چل جانا سی. ہاں جی، غریب رہنا ہی کوئی نہیں سی. ہاں جی، اے مولوی جڑے باہر دوریاں تے جاندے نے انہاں سارے دے اکاؤنٹ جمع کرو، اے کتھوں پیسہ لے آندے سارے، اے پیر بھی وڈے وڈے سارے. ہاں جی، انہاں سارے کو جناب انہاں دی بھی بناؤ، زرداری نو بھی نپو، اے کرکٹر نو بھی نپو. سمجھ آئی؟ فضل الرحمان دا ڈیڈ بھی پاؤ، ڈیزل کدھر گیا سارا. جماعت اسلامی نو بھی نپو، جنہوں نماز عید نماز پڑھانی نہیں آندی، جماعت اسلامی کا سربراہ سراج الحق. ہاں یہ بلکہ سارے مولوی جڑے سربراہ ہیں، سمجھ آئے جتنی جماعتاں تے مذہبی انہاں سارے نو کہو جناب نماز آ کے ٹی ویاں تے سنان. ہاں جی، انہاں کو سارے کو ٹی ویاں تے نماز سنو، انہاں کو جنازے سنو، انہاں کو 6 کلمے سنو. سمجھ آئی؟ اے جڑے مذہبی رہنماواں دی میں گل کر رہا. فضل الرحمان نو عید پڑھان دا پتہ نہیں، اینج کرن کے تھلے سجدے جا رہا. میں کہا چلیا نماز عید عمر پڑھا سکتے ہیں. ہاں جی، نماز عید صدیق اکبر پڑھا سکتے ہیں، نماز عید سلطان عالمگیر پڑھا سکتا. ہاں جی، ہاں نماز عید جڑا غیراں دے کول ڈالر تے غیراں دے پیسے تے لٹ مار کرن والے نو کی پتہ انہاں دے اس ویلے بھی اودے خیال ہوندا بھی لٹ مار کیویں کرنی. ہاں جی، میں سچی تہاڈے نال بات کر رہا ہوں. بالکل جدوں میں اتنے وڈے وڈے صحابہ دا نام لیا، ابو موسیٰ اشعری پتہ ہے کہڑے صحابی ہیں جنہاں دا حضور نے قرآن چھپ کے سنیا. جدو قرآن حضور نے سنیا تو سویرے فرمایا اوہ اتنا سونا قرآن پڑھدا تو. فرمایا تینوں تو داؤد علیہ السلام دا جڑا آواز ہے نا اودے چ اللہ نے حصہ دیتا ہے. عرض کیتی حضور تسی کس طرح سنیا؟ فرمایا راتی جدو تو پڑھ رہے سی نا میں تیرے چھپ کے پیچھے سن رہے سی. کیوں جی؟ عرض پھر کیا کی تھی؟ حضور جب میں نے پتہ ہوتا نا تسی میرا قرآن سن رہے ہو تو لحبر تو تحبیرہ میں اور سونا بنا کے پڑھنا سی. پھر تے صدیق اکبر دا خطبہ میں چونکہ اسلام کسے دے بھی وارج کوئی نہیں. وہ جی حضرت صاحب دے خلاف تسی گل کر دیتی. اور میں آکھا ہے سارے حضرت مل کے نا سارے حضرت جنہاں نو تسی حضرت ویسے بھی ہے کوئی نہیں. ہاں جی، جی حضرت ہوندے تے دین واسطے صحابہ تیر کھا دے تے حضرت نے کتنے کھا دیں جی. جے حضرت ہوندے تے حضرت سعید بن عامر الجمحی دے گھر جدوں حضرت عمر پیسے بھیجے گورنر ہمسن تے پیسے بھیجے تے انا للہ و انا الیہ راجعون تے قسم بھی دیتی. فرمایا اے سعید بن عامر اپنی ذات ہوتے حضرت عمر لسٹ منگائی ہم سے چو غریباں دی سب تو ہوتے سعید بن عامر لکھے ہوئے سی. خفیہ بندہ بھیجا بھئی غریب کیڑے کیڑے ہیں اتنے سب تو سعید بن حضرت عمر فرمان لگے سعید بن عامر کون ہے؟ اور گورنر. ہاں انہوں نے کہا جی ہاں سب تو بڑا غریب ہم سے گورنر ہے. فرمایا وہ جڑی اسی تنخواہ دیں دیں وہ کدھر جاندی؟ فرمایا اس گدی گھر وڑن ہی نہیں دیتی. جب آپ دے گھر پیسے گئے تو آپ نے اپنی بیوی نو کہا کہ بن کے نا غریباں دے گھر لے جاؤ تو آپ دے گھر کوئی کپڑا کوئی نہیں سی پیسے بنن جو گا. حضرت میں رہنے نہیں سن روندے یا اللہ میں نے دوبارہ کوئی سعید بن عامر الجمحی جنا دے دے. حضرت میرے دعاواں منگ دے سن سعید بن عامر الجمحی دے کوئی گورنر دے دے. ہاں جی، یہ ساریاں شانہ آج حضرت صاحب کے خلاف بات ہو گئی. حضرت صاحب کے خلاف آپ نے بات کر دی. ہم نے کبھی بھی کسی کے خلاف بات نہیں کی. اب شریعت کی تلوار کے اندر جو بھی آئے